حتیٰ کہ جنگل دے وچے آپ نے ون کے جناب ایک عبادت خانہ بنوایا ہویا آئی اتھا ون کے عبادت کریں دیاں تسبیح کر دیاں سجدے کر دیاں قیام کر دیاں رکوع کر دیاں عبادت کر دیاں جناب آپ جس ویلے اتھان عبادت کھڑے کریں قدرتی جناب ایک دیاڑے میں بارش آ گئی بارش جو آئی حضرت جریج عبادت کھڑے فرمائیں دن ماں گھر دے وچوں نکل کے جناب حضرت جریج دے دروازے تے گئی من کے دروازہ کھٹ کھٹایا جنا دروازہ کھٹ کھٹاوے حضرت جریج عبادت دے وچ مصروف ہیں اللہ دی بندگی کر رہے ہیں دل دے وچ سوچے نن اڈو مائے اڈو رب دی بارگاہ ہے میں ہن کیویں کر رہا جے میں سجدے تو سلام پھرے دا متا اللہ ناراض تھی ونجے ادو متا اماں ناراض تھی ونجے آخر دل نے فیصلہ کیتا کوئی ڈر نہیں تو اماں دا دل لکھا چھوڑ لیکن رب دی بندگی نہ چھوڑ رب دا سجدہ کر دے رہ گئے اور توجہ کرا ہے جناب اماں ناراض تھی کہ لگی گئی اماں ناراض تھی اللہ ناراض تھی گیا ماں پیو کو ناراض نہ کیتا کر خدا دا نامن ماں پیو دا ادب کر ماں پیو کو نیمہ تھی کہ مل ای کملی مخلوق کو چھوڑ ادب ایک سب کچھ بھی ادب ایک سارا کچھ ہے ماں پیو دا ادب کر پیو کو جرلے مل کم از کم پینا تے ہاتھ نہیں رکھ سکتا گونا تے ہاتھ رکھ ہاتھ کو بوسا دے ماں کو جرلے ملے اندھے قدم چم اللہ دی قسم عزت پیسے حضرت بایزید بستامی علیہ الرحمہ آپ دی بارگاہ دے وچ کسی نے سوال کیتا حضور اتنا مقام کتھوں مل رہے آپ نے فرمایا میں جتنا مقام میں کو مل رہے میں اماں دی خدمت کی دیئے ماں نے جناب تحجد دے ویلے اللہ دی بارگاہ دے وچ میری عزت دیاں دعاواں منگین اللہ دی قسم اللہ سبحانہ وتعالی نے ماں دے اٹھے ہتھاں دا صدقہ میں نو عزت عطا توجہ ہے نا ماں ناراض تھی کہ لگی گئی دہاڑے گزرے تھوڑے تے جناب ایک فاشا عورت جڑی حاملہ ہو گئی تے او جلے حاملہ ہوئی تے ہون اون سوچا بھی میں ہون کیا کرا میری تا بدنامی تھی گئی ہون او بدنامی کو لو ڈردے ہویا آدھی میں قیدہ نہ چاہواں میں ایسی شخصیت دنا چاہواں جڑی جناب اتھائی گال دب ونجے او لڑکی جناب جدوں جناب پتہ چلے آئے اندھے کل پچھنے کہندہ گناہے ایک کیا عمل ہے کہندہ فیل ہے آدھی جڑا جناب عبادت خانہ بنوائی بیٹھے جڑا اپنے آپ کو ولی آدھائے اے اندہ نطفے اے اندہ فیلے اللہ دی قسم بادشاہ نے بلایا اے حضرت جریج ایویں کر کئی دہاڑا تو بعد میری جناب بارگاہ دے وچے تو آ تیدا فیصلہ کرے سوں حضرت جریج کو پتہ لگ گیا میری اماں میرے تے ناراض ہے چل کے گیا اماں جی دی بارگاہ دے وچے ہاتھ بدی کھڑے پیریں ڈٹھا پیا ہے عرض کرے دے اماں جی میری عزت دا سوال ہے مہربانی کر میرے حال تے ترس کر میرے حال تے رحم کر ہن میں مریندہ میں بدنام تھیندہ میری کیتی کرتی تے پانی پھر دائے مہربانی کر اللہ دی قسم ماما دے دل بڑے نازک ہوندے اماں دی بارگاہ دے وچ جھکن دی دے رہی اماں فرمین دیئے بیٹا ون میں تے کو معاف کی دے دوجہ دہاڑے بادشاہ دی بارگاہ دے وچ گیا حضرت جریج رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے جناب گئے بادشاہ دی توجہ جس ویلے گئے بادشاہ دے کھولو بادشاہ نے سوال کیتا سچ جریج اے فیل تے دے آپ نے فرمایا میرا کوئی فیل نہیں لڑکی بار بار پٹی انہیں دا فیلے یہ دا نطفہ پیا اور توجہ کرے اللہ نے مقام دیتے اللہ
دے ولی اللہ نے مقام دیتا ہے اپنے ولیاں نو اپنے پیاراں نو مقام عطا کیتا ہے میں گل مکیندا پیا توجہ کرا ہے حضرت جریج میں سامنے کھڑے سامنے بادشاہ ہے وہ لڑکی کھڑی ہے فاشا آپ نے یہ اشارہ فرمایا لڑکی کا نہیں بلکہ اس لڑکی دے پیٹ ال اشارہ فرمایا فرما کے فرمایا اے بچہ تو دسا جڑا پیٹ دے وچ کھڑا ہے کہندا نطفہ ہے پیٹ دے وچ جناب اجے باہر نہیں آیا پتہ نہیں کتنا مہینہ ہے پتہ نہیں 2 مہینے گزرے پتہ نہیں 3 مہینے گزرے حضرت جریج نے ایویں اشارہ جو فرمایا اس واسطے اللہ دے حبیب نے فرمایا فراست المؤمن فإنه ينظر اللہ دے حبیب نے فرمایا اللہ دے ولی دی نظر بصارت تو ڈر جڑا بھی دے دے اللہ دی طاقت نال دے دے حضرت جریج جو ایویں اشارہ فرمایا اللہ دی قسم پیٹ دے وچوں اس بچے دا جناب آواز آیا اس نے گواہی دیتی ایویں بدنامی لئی بیٹھن اے اللہ دی قسم میں نطفہ ہاں تا اس فرانے چرواہے دا ہاں جے بنی اسرائیل دی قوم دا جناب ولی جے او اپنی گواہی دیواون واسطے پیٹ دے وچے بچے کولوں گواہی دیوا سکدا ہے تے حضور غوث پاک بھی ماں دے پیٹ جو قرآن دا حافظ قرآن دا حفظ تے مضبوطی کر سکدا ہے توجہ ہے تو ولی بڑھنا آسان نہیں لیکن اتنا معاملہ ہی کوئی نہیں ولی بنن واسطے اللہ دی مننی پوندی ولی بنن واسطے اللہ دے حبیب دی مننی پوندی انہاں دو تھوکاں کو دوہاں ہستیاں کو راضی کرن دا نام ولایت انہاں دوہاں تھوکاں دی من گھرنا رب کو ہر کوئی پہچان دے رب کو ہر کوئی منے دے لیکن رب دی کئی منے دے آمنہ دے لال دا کئی سن دیں لیکن حضور نو جنہ نے مننے انہاں دا مقام بڑھے میرے پیسے بھی کٹھے تھی گئے میں کو پتہ لگے خطرے دی گھنٹی دا تو میرا دل تاجن ہائی لیکن بس یہ آخری میں پیغام پہنچانا یہ پیغام عرض کرینا کہ خدا را سنی بن تے غیرت مند بن جی سنی بن دیں غیرت مند بن ہر دیگ دا چمچہ نہ بن نکھر کے رہے غیرت مند بن کے رہے اللہ دی قسم تیدے اے جناب مسلک دی تصدیق یا قرآن فرمے دے یا آمنہ دلال فرمے دے تیدا مسلک تا وہ ہے اہل سنت و جماعت ایسا تیدا مسلک ہے جدی مہر قرآن چو لگ دی ہے یا آمنہ دے لال دی حدیث پاک دی بھی چو لگ دی ہے غیرت مند بانا صحابہ دا ادب کر حضور دی آل دا ادب کر اگلی گال سن نماز پڑھ بڑی کمی ہے تیرے وچ نماز دی جس وجہ کر کے تو غیر دی انگل دا نشانہ بڑھ دے نماز تو نے پڑھ دا آن دن وہ چھٹ مرے نن دعائے قنوت ہمیں اس کو نہیں آتی تھی ہم نے پڑھائی ہے نماز اس کو نہیں آتی تھی ہم نے پڑھائی ہے اگر تے کو ہوش آونیے تو کیوں کہہ دے جناب شکار دا نشانہ بڑھے کیوں کہہ دے شکار دا نشانہ بڑھ دے اللہ دا نامن یہ مسجدہ غیر آباد پہیاں ہوئے ساریاں کوٹھیاں تے جناب گھر آباد ہوئے تے آنکھوں اسا اپنے آپ کو جناب غلامی رسول میں موت بھی قبول ہے غلامی رسول موت قبول ہے نماز قبول کوئی نہیں غلامی رسول موت قبول ہے داڑھی شریف قبول کوئی نہیں نوجوان ہے توجہ ہے او بزرگو او نوجوانو او چھوٹے ہو او بڑے ہو خدا را مہربانی کرو
حضور دی اتباع کرو. سب کچھ حضور دی اتباع چاہیے, سب کچھ حضور دی غلامی چاہیے. اللہ نے نہیں فرمایا قل ان کنتم تحبون اللہ, فرمایا انہاں دے وچوں کوئی شخص اگر میرے نال محبت کرنا چاہتا ہے کھڑ وقت تیری توحید پوچھتا میں. اللہ فرمائے دے فاتبعونی. اچھا اردو توحید دا ذکر ہے تو فرمایا کل محبوبہ تو فرما دے هو اللہ احد. کہے کہ پتہ کوئی اللہ ہے کہ آپ ہی تو فرما سکتا ہے. زبان محبوب دی استعمال کی دیس پتہ یہ چلا جے رب دے دروازے تے وجنا ہوئے تو پہلے محبوب دے دروازے تے وجنا پوسی, محبوب دے دروازے تے آمنا پوسی. تو آئیو جو نا محبوب دے دروازے تے مدنی دے در تے آمن. آخری شیر تا سبحان اللہ کے سنو جا. مدنی دے در تے آمن سوہنے دے در تے آمن لگی پال ہے گھرانا واقف ہے کل زمانہ. مدنی دے در تے آمن سوہنے دے در تے لگی پال ہے گھرانا واقف ہے کل زمانہ. کونین وچ دسی دے کونین وچ دسی دے آباد آستانہ واقف ہے کل زمانہ. آخری گال سن, بچے اٹھا پڑھا جتا حضور دے غلام پیدا تھے. جس درس دے وچ صلاۃ و سلام بھی ہوئے, حضور دی نعت بھی ہوئے, حضور دا غلام ہوئے پڑھاون والا, پیر اوہے دا بیعت تھی جے کو کدہوں بھی کان نہ ہوئے, نہ رافضیت دا نہ خارجیت دا, سدھا سادہ اہل سنت و جماعت ہوئے, حضور دا غلام ہوئے. تے مسجد اون دے وچ نماز پڑھ جتھا یا اللہ یا رسول اللہ لکھا کھڑا ہوئے. اچھا میں ایک ذات جناب بکھر الحمدللہ نواں مدرسہ بنائے 2 سال تھی گئے, میں اتھے وینا رستے جے مسجد آندھی اتھا لکھا کھڑا ہے الصلاۃ والسلام علیک رسول اللہ. بھئی وہ دیکھنا لے جناب بھول ونجن تھوڑیاں بھولیاں گالی ہر کہیں کو پتہ لگ گئے, تھوڑیاں چال بازیاں ہر کہیں کو پتہ لگ گئے. تے سنیاں تو ہی بیدار تھی, مہربانی کر رول نہ, اپنے عقیدے کو خراب نہ کر, اپنے ایمان کو خراب نہ کر. تیدا مسلک دودھ دھوتا مسلک ہے, خدا دا نامن اپنے مسلک دی حقانیت کو نہ چھوڑ. عمل دی زندگی اپنے اندر پیدا کر. اور امام اون دے بچوں نماز پڑھ جڑا انگوٹھے چمن والا ہوئے, بولو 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 بولو, انگوٹھے چمن والا ہوئے, صلاۃ و سلام پڑھن والا ہوئے, ادب والا جناب ہوئے مولوی صاحب, اون دے پچھو نماز پڑھ. ہر دے پچھو نماز نہ پڑھ, نہ تیری تھیندی ہے نماز اوہے دے پچھو تھی سی جڑا حضور دے علم غیب کو بھی مننے, جڑا حضور کو حاضر ناظر بھی مننے, جڑا حضور دے اختیار کو بھی مننے, جڑا حضور دی شفاعت کو بھی مننے, جڑا غوث پاک کو بھی مننے, جڑا یاہی علیہ کو بھی مننے, حضور دادا صحیح کو بھی مننے, جڑا غلام حسن سراغ کو بھی مننے, بارو کریم کو بھی مننے. بچے بھی اتھائیں پڑھا, نماز بھی اتھائیں پڑھ. اللہ سبحانہ وتعالی اے میرے ٹوٹے پھٹے جملے اپنی بارگاہ عالیہ دی قبول و منظور فرماوے. اللہ سبحانہ وتعالی میرے علم عمل مزید برکت عطا فرماوے. وما توفیقی الا باللہ العلی العظیم وآخر دعوایا والحمدللہ.